کرو اللہ کریم تو سادہ پاک محفل میلاد شریف مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرما دے۔ پیارے دوستو الحمدللہ تمہارے سامنے صدارت دی کرسی تے بہانا لے فخر السادات پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید شعیب مسعود گیلانی سین اطال اللہ عمرہ آپ تہارے سامنے جلوہ فگانے اپنا مرشد سامنے ہوئے تے پروانہ سبحان اللہ ناکھے تا چاسنی بردی حضور دے عشقو الحمدللہ علامہ مولانا قبلہ قاری محمد عابد آفتاب قادری صاحب آپ جلوہ فگانے آپ سارے دا ملاون دا سبب بنانا لے اساد محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا غلام رسول خان صاحب اور اساد بھیرا محترم جناب قبلہ محمد طاہر خان صاحب قبلہ سین اتھا کر حاضری تا میرے چاچا سین دی حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اعظم القادری صاحب دی لیکن انہیں کو کچھ گردے دی تکلیفیں وہ نہیں آ سکے الحمدللہ صدا پورا گھرانا حضور دے نوکرے سے مولوی سے کہیں دے پروگرام دے زور مسائکین سے ویندے لیکن استاد صاحب دا حکم تھے جو اساڑی محبت آلین تے انہیں محبت نہ لسا کو یاد کی تہا تے طبیعت نہ سازے تے ابا توہاں ونجو پہ تے اتھا حضور دے عشق جنگال ہی جو سنے سو اللہ کرے جو حضور دے عاشق دا ایمانی تازہ تھی پوسے الحمدللہ حضور دے دیوانے اتھا جتنا دیری باسو تو آدھا ٹائم ذائقہ نہیں یارو جے اگر ہوٹل تے بہتا اپنا آواز اچھا ہوئے دیرے تے بہتا آواز اچھا ہوئے مندہ کڑھڑا ہوئے تا آواز اچھا ہوئے گلہ کرنا ہوئے تا آواز اچھا ہوئے تے جدہ سوڑے نبی دے ذکر دی محفل چونتے آواز جھکا ہوئے تا وفا کر تے نبی صحیح فرمائنے جو میرے ذکر کو عام نہ سمجھا کرو فرمائنے جتھا میرا ذکر ہوئے اتھا سونا والے بعد چمدن سنا والے بعد چمدن کھامان تے پکاوا والے بعد چمدن لیکن اللہ سیندی رحمت علی فرشتے کاپیا پنسلا چاہتے پہلے پوجوے فرمائنے جیرے ملاد دی محفل حاضری دیں دن فرشتے ساری اندر نہ لکھے دن جیرے ویلے محفل ختم تھی وے سنا والے اپنے کھارے بعد چوے دن اللہ سیندی رحمت علی فرشتے اللہ سی کرنے پہلے پوجوے دن یارو اتاپا ساری اندر ایمان ہے نا صحیح جو اسادہ کریم رب جانی جان دلی دے راز جانا نہ لئی لیکن وہ جانی جان رب بیٹھا فرمے دے یا ملائکتی کیف عرفتم عبادی یا ملائکتی کیف ترکتم عبادی اے میرے فرشتو آج دھرتی دے گئے ہاوے زمین دے مہمان ون تھے ہاوے دسو میرے بندے کیا بیٹھے کرے دے ہم فرشتے عرض کرے دن کریمہ جانی جانتا ہے پر جے اسا کلو پوچھ دی کریمہ جے فلانے علاقے وچ گئے ہاسے فلانی بستی دے مہمان ون تھے ہاسے صحیح سارے مصروف لوگ کوئی پلنگے تے باہر والے کوئی صوفے تے باہر والے آج مٹی تے بہتے بیٹھے آدھے ہم فضل رب العلا اور کیا چاہیے ومل گئے مصطفیٰ اور کیا چاہیے میرا کریمہ آج مٹی تے بہ بے محمد کرے دے بیٹھے ہل دل اپنا ٹھڑے دے بیٹھے